العالمین نے اس بندے دا تذکرہ فرمایا ہے جنہوں رب فرماندے اساں بادشاہت دیتی ہے او ابراہیم نال ابراہیم دے رب دے متعلق جھگڑا کر رہا ہے اندے تو مراد وقت دا ظالم بادشاہ نمرود ہے حضرت ابراہیم نمرود دی عدالت اندر جمع ہوئے نے سنیاں جتے آن نال نمرود آندہ میں رب ہاں میں الہ ہاں زبردستی لوکاں کل سجدے کروایا کردا جدو ابراہیم نبی دا اندے نام مناظرہ شروع ہویا بحث مباشا شروع ہویا حضرت ابراہیم نبی آندے نے اس قال ابراہیم ربی الذی یحیی و یمیت انہیں کیا ابراہیم میرے تو علاوہ کنو الہ مننا ہے ابراہیم نبی آندے نے میرا رب ماردہ بھی ہے تے میرا رب زندہ بھی کرتا ہے اے مارنا تے زندہ کرنا پچھلے جمعے تفصیل تو ساں گفتگو سن چکے ہو ابراہیم نبی آندے نے میرا رب او قوتاں طاقتاں والا اس قال ابراہیم ربی الذی یحیی و یمیت میرا رب ماردہ بھی ہے میرا رب زندہ بھی کرتا ہے موت و حیات دا مالک کون ہے بولو اللہ اے گل مشرک نو سمجھ نہیں آئی تے آندہ ابراہیم قال انا احیی و امید اے کم تے میں بھی کر لینا ہوا انہیں دو قیدی مگوائے ایک قیدی جنہوں صبح رہائیاں ملن والیاں انہوں پکڑ کے قتل کر دیندہ ہے بھائی لا دیندہ ہے او قیدی جنہوں پھانسی لگن والی ہے انہوں آزاد کر دیندہ ہے آندھا ایک کم تے میں بھی کر لینا جنہوں چاہے مار دیں جنہوں چاہے زندہ کرا جیڑی گل ابراہیم نبی نے کیتی ہے ایک گل سمجھے ہی نہیں آندھا ایک کم میں بھی کر لینا ہن اگلا جڑا بغدر حضرت ابراہیم نبی نے سٹے آئے اندے کل نہیں چکیا گیا تے رب دے خلیل آندے نے نمرود گل سن لے قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بہا من المغرب نمرود سن لے میرا الہ تے میرا معبود میرا رب اوے جیڑا مشرق جو سورج نو نکال دائے مغرب دی طرف غروب ہندائے اگر تو واقعی الہے تے سورج نو مغرب دی طرفوں کٹ کے دکھا ابراہیم نبی نے جدو یہ گل کی تھی اللہ ذوالجلال فرماندے نے فَأَتِي بِهَا مِنَ الْمَغْرِبِ ابراہیم نبی آندے نے میرا رب مشرق جو سورج نو نکالتا ہے اگر واقعی تو قوت والا لوکاں دا مجمع لگے آئے تے ابراہیم نبی آندے نے ایک دن ذرا مغرب والے پاسیوں سورج کٹ کے دکھا قرآن اندے فَبُوْهِتَ الَّذِي كَفَرْ کافر لا جواب ہو گیا حقا پکا رہ گیا جواب نہیں آیا لا جواب تے شرمندہ ہو گیا فرمایا واللہ لا یہدی القوم الظالمین ابراہیم نبی فرمان دینے اگر تو الائیں تے ذرا سورج نو مغرب والیوں پاس کے کٹ کے مغرب والیوں پاسے کٹ کے دیکھا جواب نہیں آیا حضرات شرمندہ ہو جاندہ ہے تے اللہ پاک فرمان دینے ظالم قوم نو میں کدی ہدایت نہیں دیندہ ظالمان دی قسمت اندر ہدایت کوئی نہیں دے میری طرف دیکھنا ابراہیم نبی نے اور نمرود دے دربار اندر توحید دا نعرہ مارے ہے توحید دا علم بلند کیتا ہے مخلوق کو سجدہ نہ کیا ہے نہ کریں گے
مخلوق کو سجدہ نہ کیا ہے نہ کریں گے، یہ ظلم گوارا نہ کیا ہے نہ کریں گے، اللہ کی خاطر لڑتے ہیں لڑتے رہیں گے۔ اور نوجوانوں خدا دی قسم میری طرف دیکھنا، اور ہزاراں ساڈے اندر کمیاں کوتاہیاں ہون، لیکن اللہ پاک دا شکر ہے، رب دا شکر ہے، ساڈے انامہ مال اندر شرک نہیں، اے رب دی رحمت اور توفیق ہے۔ اللہ پاک نے شرک جیسی لعنت تو بچایا ہے۔ ساڈے اکابرین دعوت دے گئے نے اور گلی گلی کیا کر دے، اپنی ذات کی خاطر نہ لڑے ہیں نہ لڑیں گے، اللہ کی خاطر لڑتے ہیں اور لڑتے رہیں گے۔ ہماری زندگی کا مقصد رضائے الہی، اللہ کے لیے مرتے ہیں مرتے رہیں گے۔ ہمارا مشن ہے لوگوں کتاب و سنت کی دعوت کرتے ہیں، بیان حق انشاءاللہ کرتے رہیں گے۔ ہم کہتے ہیں لوگوں حرام سے بچ جاؤ، کھاتے ہیں حلال انشاءاللہ دعوت دیتے رہیں گے۔ سب شہروں سے بہتر ہے مکہ اور مدینہ، جاتے ہیں طرف تمہیں بلاتے رہیں گے۔ میں عرض کرنا چاہنا، نمرود دے دربار اندر ابراہیم نبی نے اللہ پاک دی وحدانیت دا ڈنکا بجایا ہے، ادھر کی یہ شرمندہ ہو گیا، ہن سارے کہن لگ پے بتاں دے اگے ٹوٹے کیتے نے اس ابراہیم نے، آج ساڈے بادشاہ نو لاجواب تے شرمندہ کر دیتا ہے۔ اور میاں جب مناظرے اندر شکست ہوئے، جھوٹے ہمیشہ لڑائیاں کریا کرتے نے، قوت اپنی دکھان دینے، ہن جواب نہیں آیا تے بول کے کہن لگ پے قالوا حرقوہ وانصروہ، وقالوا حرقوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ اور کچھ کرو، اپنے پتاں دی مدد کرو، اپنے علاوہ دی مدد کرو۔ کی کرنا چاہیے ہے؟ آندے نے ابراہیم نو ساڑ دیو، ابراہیم نو جلا دیو۔ حضرات میری طرف ویکھیا جے، انہاں فیصلہ کر لیا قالوا حرقوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ ابراہیم نبی تے حضرات پے در پے ازمیشاں، ہن سنگل تے بیڑیاں لگا لیاں گئیاں نے، ہتکڑیاں لگا لیاں گئیاں۔ ابراہیم نبی نو جیلے سٹ دیتا گیا ہے، لکڑاں جمع کر دیو۔ روایات اندر ہوندہ ہے کئی مہینے لکڑاں جمع کر دے رہے، اگر کسے بی بی دا کوئی بچہ بیمار ہو جاندہ، اے بی بی کیا کر دی، اگر میرا بچہ ٹھیک ہو جائے ابراہیم نو جلان واسطے میں اتنے من اتنیاں گٹھڑیاں لکڑیاں جمع کرانگی۔ حضرات لوگ انجدیاں منتا منن لگ پے، ایک وقت ہوندہ ہے آگ جلا دیتی گئی ہے، میلہ تک حضرات آگ دیاں چنگاڑیاں تے سیکا۔ ابراہیم خلیل اللہ نو آگ اندر سٹن دا فیصلہ کر لیا۔ میری طرف دیکھیا جے قرآن اندر وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، اللہ پاک فرماندے نے اسا ابراہیم نو ازمایا فَأَتَمَّهُنَّ، ہر ازمائش اندر رب دا خلیل پورا اترے آئے۔ ایدر ویکھیا جے جگاں دے پیر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو ابراہیم نبی دیاں داستاناں سنا رہے. حضرات بعد روایات دے راوی ابو ہریرہ نے رضی اللہ تعالیٰ نو بیان کر دے ابراہیم نبی نو حضرات نہ بنے بیڑیاں تے سنگل اندر جکڑے ہیں. جکڑ کے حضرات من جانیک اے بھی ایک شیطان نے مشورہ دیتا ہے. آندے نے آگ اندر سٹیے کیویں تاکہ درمیان اندر جا کے گرے. شیطان انسانی شکل اندر آیا. آندہ ایک بنگوڑا نما کرین یا مشین بناؤ او دے اندر بٹھا کے ابراہیم نبی نو چوک کے آگ دے درمیان اندر سٹ دیتا جائے. دنیا تماشا ویکھن والی ہے. ہر پاسے حضرات دشمنی دشمن نے. زمین تے ابراہیم اپنے رب نو پکارن والا کلا. آسمان تے معبود پر حق کلا. ابراہیم آندے نے عرشاں والے ربا آج دنیا تے تیرا نا لین والا میں کلا ہوں. ہر پاسے دشمنی دشمن بے یارو مددگارا. یا اللہ تیری مدد دی ضرورت ہے. بعد روایات اندر آؤندا ہے فرشتے آئے ابراہیم کوئی تعاون مدد چاہی دیئے. فرمایا نانا حسبی اللہ توکل پروسا اللہ پاک تے جس رب دے تو ہی تے ڈنکے بجائے نے وہ رب میری آپ پہ ہی مدد کر لوے گا. انہا مشین اندر رکھے ہیں من جانیک یا کرین نما وہ دے اندر ابراہیم نو رکھے ہیں. کما کے دور اگ دے درمیان سٹ دیتا جاندہ ہے. حضرات لوگ تماشا ویکھن والے مرد بھی جمانے عورتاں بھی جمانے. ادھر کیے ابراہیم نبی نے آسمان دی طرف نظرہ چکیاں. آسمان والے رب نے ڈائریکٹ آگ نو حکم کر دیتا ہے. اللہ پاک نے آگ نو حکم کر دیتا کی قرآن اندر کلا یا نار کونی بردا و سلامن علی ابراہیم. اللہ پاک فرماندے نے آگ نو فرمایا میرا ابراہیم خلیل آ رہے ہیں سلامتی والی بن جا. حضرات بردوں و سلامن ٹھنڈی ہو جا. پھر فرمایا سلامتی والی. محدثین آندے نے رب نے پہلے ٹھنڈی برد دا لفظ استعمال کیتا کہ ٹھنڈی ہو جا. کتے اتنی بھی ٹھنڈی نہیں کہ ابراہیم نبی نو ٹھنڈ لگن لگ جائے. پھر نالی فرمایا و سلامن یعنی سلامتی والی بن جا. او میاں اس کائنات اندر خدا دی قسم نفع نقصان دا مالک کوئی نہیں. وہ آسمان والا رب ہے. نفع دا مالک نقصان دا مالک روزیاں دینے والا حضرات موتاں دینے والا حیاتاں دینے والا زندگیاں دینے والا زندگیاں کھون والا اللہ ہے. یہ نہ ٹل لا لے ہے ابراہیم نبی نو مارن واسطے. اللہ پاک فرماندے نے جنہ ارادہ کیتا ہے اوہی ذلیل ہوئے نے. اے میرے ہاتھ اندر قرآن 17واں پارا اللہ پاک فرماندے نے وَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَخْسَرِينَ. وہ جنہ ارادہ کیتا ہے ابراہیم نو نقصان پہنچان دا وہی خسارہ پان والے. ابراہیم نبی دا بال بھی باقا کر سکے. بولو جنو رب رکھے انو کون چکھے. ابراہیم نبی نو اگ اندر سٹیا اور دوروں کھڑ کے نمرود منظر ویندہ ہے. ایک روایت اندر میں پڑھے ہیں مناظر اسلام مولانا حضرات ابو الکلیم محمد اشرف سلیم قلعہ دیدار سنگھ گجرہ والے دے بزرگ فوت ہو گئے نے. اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے. لکھ دینے ایک بڑا اچا کئی منزلہ محل تے مکان ہے. ایتھے نمرود دی بیٹی بھی کھڑ کے منظر بیندی پئی ہے. غالباً اس بیٹی دا نام رغفہ ہے. اے بھی منظر بیندی پئی. ابراہیم علیہ السلام آگ دے اندر انج ترے پھر دینے جویں لوگ پارکاں دے اندر سیر
سیراں کرتے ہیں جویں لوگ گھراں دے اندر ترے پھرتے ہیں ابراہیم نبی دا آگ نے ککھ بھی نہیں بگاڑیا دوجے لوگ نیڑے جاندے نے حضرات جل جاندے سیکا دور دور تک ہے لیکن رب دے خلیل تے آگ ٹھنڈی ہو گئی ہے کوئی پرواہ نہیں کسی قسم دی پریشانی نہیں اے اللہ پاک دی مدد ہے نمرود منظر بیک کے خدا دی قسم میں پڑیا دوروں آوازہ مار کے کہن لگ پیا او ابراہیم واقعی تیرا رب کوئی قوتاں والا ہے تیرا رب طاقتاں والا ہے اساں تے کسر نہیں چھڑی پر تیرے رب نے تینوں آگ اندر بچا لے ہے ادھر ویکھیا جے نمرود دی بیٹی منظر ویندی ہے نہیں رہا گیا اپنے باپ دی طرف مخاطب ہو کے آندی ہے ابا جی تسی جھوٹے ہو ابراہیم سچا تے ابراہیم دا رب سچا ایویں کوڑے بابل میرے تے کوڑا شور مچایا کوڑ سمجھ دے ہو جھوٹ نو کیا جاندا اے پنجابی دا لفظ ہے کوڑ یعنی جھوٹ اے بیٹی نمرود دی کہہ رہی ہے ایویں کوڑے بابل میرے تے کوڑا شور مچایا سچا رب خلیل اللہ دا جس اے نار گلزار بنایا میرا باپ جھوٹا باپ دے دعوے جھوٹے نمرود دی بیٹی کہہ رہی ابراہیم سچا ہے ابراہیم دا رب بھی سچا ہے آگ اندر بچان والا کون ہے گج کے بولو کدے میں اور تساں غور کریے حضرات 40 دن یا 50 دن زیادہ معروف ہے 40 دن ابراہیم بلدی چیخا دے اندر رہے تے 40 دن ابراہیم نبی دیاں ضروریات زندگی پوریاں کرن والا کون ہے ایتھے اساں ٹوتھ پیسٹ سویرے کرنا ہے نہانا دھونا ہے تولیہ صابن کپڑے چینج کرو صبح ناشتہ دوپہر کھانا شام نو کھانا پھر آرام کرنا ہے کدے سوچے 40 دن اگ دے اندر ابراہیم نو پانی پلان والا کھانے کھلان والا کون ہے آئے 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 40 دن ضروریات زندگی تمام اوتھے اگ دے اندر مہیا کرن والا کون بعد روایات اندر میں پڑھیا اللہ ذوالجلال دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے جناب جبرائیل دیاں ڈیوٹیاں لائیاں نے جا جبرائیل میرے ابراہیم خلیل کول تے ہر امتحان اندر کامیابی انہیں توحید دا نعرہ بلند کیتا ہے آگ اندر جلنا پسند کر لیا لیکن توحید نال بے وفائی غداری نہیں اللہ پاک فرماندے نے اے تے ساڈا کام ہے اسی اگ نو گلزار تے باغ بنا دیتا ہے جا ذرا میرے خلیل دیاں ساریاں ضرورتاں اوتھے مہیا کرتے پوریاں کر اگ دے اندر انج ترے پھر دے نے خدا دی قسم جویں لوگ بازاراں دے اندر پارکاں تے گھراں دے اندر تر دے پھر دے یہ تھے میں نو یاد آیا یزدانی شہید رحمت اللہ علیہ او کاموں کی دا ببر شیر بڑی پیاری گل سنا گئے میں خدا دی قسم لوگو جنہوں رب بچانا چاہے پوری کائنات ٹل لالے بال بھی باقا کر سکدے وہ لو تے جنہوں رب مارنا چاہے دنیا دی کوئی طاقت بچا سکتی نہیں یزدانی شہید رحمت اللہ علیہ نو 11 خنجر بجے نے تے اللہ پاک نے 2-2.5 مہینے بعد تندرستی دیتی 22 غالباً 22 خون دیاں بوتلیں لگیاں اللہ پاک نے دوبارہ تندرستی دیتی پھر کاموں کی دے ممبر تے بے کے خطبہ دے رہے ادوں ہے جملے پڑے او آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا اجے جندہ ہریا ہوئے او
آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا اجے جیندہ ادو نا خان صاحب بزرگانوں پتہ ہے کوئی جہاز دا حضرات مسئلہ بڑھیا تے جہاز بچوں کچھ لوگ حضرات اس وقت شہید ہو گئے ایک انہوں رب نے زندہ بچا لیا ایک جملہ بڑا موقع تے فٹ آیا کہ اللہ پاک کی مرضی ہے حضرات میری طرف دیکھے آجے وہ آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا اجے جندہ ہریا ہوئے دریا بھی اس نوں ڈوب دے نہیں ہاتھ خدا نے جس دا پھڑیا ہوئے تے اکھاں پھیر لیندے کچھ سارے نہیں کچھ جدوں اوکھا ویلا ہے سیانے آندے نے او سوکھے ویلے دے ہر بیلی اوکھے ویلے دے کوئی بیلی میری طرف گھنا کئیاں کیا ایک گیا اے نہیں بچدا تے کئیاں کیا خون دیاں بوتلاں للو یزدانی شہید نو کوشش کرو بچا لو ادویں جملہ لکھیا تے پڑھ دے میں اکھاں پھیر لیندے کچھ یار بیلی اکھاں پھیر لیندے کچھ یار بیلی اوکھا ویلا جد جند تے بڑیا ہوئے تیاں پینا بیٹیاں ماپیوں نو یاد پیندے جڑا موت دے بستر تے پیا ہوئے تے خنجر دس لگا پاویں لاکھ لگا نہیں مردہ جے رب نہ مریا ہوئے اور جنو رب نہ مارے دنیا دی کوئی طاقت بال بھی باقا کر سکتی بولو وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ وہ آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا اجے جندہ ہریا ہوئے انہاں ٹل لا لیا لیکن ابراہیم نبی نو بلدے چیخا دی اندر زندہ 40 دن تک زندہ رکھن والا کون ہے اللہ لا الہ الا هو الحی القیوم میں عرض کرنا چاہنا ابراہیم نبی بلدی چیخا دے اندر 40 دن اللہ پاک نے زندہ رکھے آئے اور ایک روایت اندر ہوندہ ہے آقا فرماندے نے اے چپکلی جنو کرلی کہیں دے ہو چپکلی آقا فرماندے نے انو ماریا کرو کیوں ابراہیم نبی دی اگنو پھونکا مار کے تیز کر دی سی جیڑا بندہ چھپکلی نو کوئی ضرب اندر مارے انو بہتا ثواب جیڑا تواں ضربہ نال مارے تھوڑا کو کٹ ثواب جیڑا تنہ ضربہ نال مارے اندے نالو گھٹ ثواب چھپکلی نو مارنا ثواب ہے میری طرف دیکھنا نیکیے اے پھونکا مار کوشش کر رہی آگ تیز ہوئے تے شیر پنجاب ساڑی جماعت دے بزرگ بھی ترجمہ کر گئے نے سنیا جے گلی گلی پینڈ سنا گئے کہ ایک چڑی حضرات پانی دا قطرہ لے آ رہی ہے تے بل دے چیخا دی اتر سٹی جان دی ہے کدے آ رہی ہے کدے جا رہی ہے پانی دے قطرے نال حضرات آگنو ٹھنڈیاں کرن دی کوشش کر رہی ہے ادھر کی ہے ایک توتا منظر بیندہ پیا تے آندانی چڑی ہے عقل دیئے کمزورے گل سن لے ذات دیئے چھپ گلیے چھتیرہ نال جبے تو چڑی ہو کے اے کی کم کر رہی ہیں تیرے قطرے نال بلائے پانی ایک قطرے پانی نال آگ ٹھنڈی ہو جائے گی ایک کیویں ممکن ہے کی کر رہی ہیں تے شیر پنجاب فرمایا کر دینے میری طرف کھیا جے توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے اے کی کھیکن جگا رہی ہیں میں دیکھ رہے ہوا آمدی جام دینو کدے آ رہی ہیں کدی جا رہی ہیں بلدی چیخاتے بے قراروں کے وانگ ویشنا پھیرے پا رہی ہیں کہ تو
اپنے آپ وچ بنی پھردی کی اے مذاق اڑا رہی ہیں بلدیاں لاٹاں بلدیاں چیخاں دس کیویں بجھائیں گی قطرہ قطرہ پانی دا جو پا رہی ہیں ہو کے ذاتیے پگلیے نے کوڑ کرلی جبھے نال چھتیران دے پا رہی ہیں چڑی نے گل سنی تے جواب کی دین دیئے حضرات میری طرف کھیا جائے چڑی نے بھی ہلا کے رکھ دیتا ہے چڑی دا بھی درد دل تے بیان سنے آجے توتے آوے عقل دیا انے آوے توتے آوے عقل دیا انے آوے میں کوئی بلدی چیخا بجا رہی ہاں اوندہ کم نار گلزار کرنا میں تے یار دیاری نبھا رہی ہاں او دا کام میں نار گلزار کھدا اللہ آسمان والے معبود پر حق دا چڑی کہہ رہی اون دا کام میں نار گلزار کرنا میں تے یار دیاری نبھا رہی ہاں میں عرض کرنا چاہنا ابراہیم نبی بلد چیخا دے اندر 40 دن رہے وَإِسْ بَتَلَا ابراہیم ربہو بکلمات فَأَتَمَّهُنَّ اس امتحان اندر بھی رب دے خلیل نے کامیابی حاصل کر لئی 40 دن گزر گئے اللہ پاک فرماندے نے میرے خلیل ہن اگ وچوں رہائیاں دین دا ٹائم آ گیا ہے ذرا باہر تشریف لے جاؤ اللہ پاک دا آرڈر آئے ابراہیم نبی اگ وچوں باہر آئے ایک قدم آگ وچوں باہر ہے ایک قدم اندر سامنے باپ آزر نظر آیا باپ منظر بیند ہے ابراہیم نبی آگ دے اندروں متھے تو پسینہ صاف کر دے ہیں جب باہر نکلے ابا جی منظر بیک کے آندہ ابراہیم نعم ربو ربو کا یا ابراہیم ابراہیم واقعی تیرا رب قوتاں والا اے خلیل تیرا رب بڑیاں طاقتاں والا جنہیں تینوں بلدے چیخا وچوں بچا لے ابراہیم دے رب دی ابراہیم دے ابو نے تعریف کی تھی کہ طاقتاں والا ہے ابراہیم نے سمجھیا میرا ابا نرم ہو گئے تے ذرا میں اپنے ابے نہ گل کر لوا ابا جی نو کوئی دعوت و تبلیغ کوئی توحید دی گل سناوا 16واں پارہ تے سورہ مریم جے ادھر میری طرف ویکھنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دے سینے تے قرآن آیا قرآن سنو فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا یا ابت انی قد جاءنی من العلم معلم یاتک فتبعنی اہدکا صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی ابو جی ابا جی بڑے ادب نال دعوت دیتی جا رہی ہے اپنے باپ دی عظمت احترام نو ملحوظ خاطر رکھے یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا ادھر میری طرف کھیا دے ابراہیم نبی آندے میرے بابا اے ابا جان تسا کیوں اونا الہاں دی پوجا کر دے ہو جڑے نہ نفع
जोगे ना नुकसान जोगे, ना वेंदे ने ना सुनते ने। ए अब्बा जान मेरे को अल्लाह पाक ने मैनू इंज दा इल्म अता कीता है जिहड़ा तुहाडे कोल कोई नहीं। फत्तबिनी अहदिका सिरातन सविया, मेरी पैरवी कर लो मैं तुहानू सीधा राह दिखा देंगा। ये मेरे प्यारे अब्बा जान तुस मैनू डर किते शैतान दे आखे लग के, शैतान रब दा ना फरमान है, उनदे आके लग के जहन्नम दा बालन ना बन जाओ, किते शैतान दे वली ते दोस्त ना बन जाओ। ये अब्बा जी नू हजरत इब्राहिम नबी ने दावत दी ते बाप ने तौहीद नू अपनान दी बजाए अपने बेटे इब्राहिम ते नाराज हो के गुस्से अंदर आके बाप आंदा काला अरागिबुन अंता अन आलिहती या इब्राहिम, ए मेरे बेटे इब्राहिम बंदा बन जा, साडे बुतां तू रूह गिरदानी छोड़ दे। अगर तू बुतां दी तौहीन करना ना छड़ेगा याद रखी ला इल्म तनतहे ला अर्जुमन्नका वहजुरनी मलिया, मैं पत्थर मार मार के तेनू रजम कर देंगा या मैनू छोड़ के हिजरत करके इलाका छोड़ के अखां तू दूर हो जा चला जा। जदू अब्बा जी ने मारन दी गल की बेटा तौहीद दी दावत दे रहा है, बाप आंदा मार देंगा या अखां तू दूर हो जा हिजरत करके चला जा। ते रब दे खलील इब्राहिम फरमांदे ने काला सलामुन अलैका सअस्तगफिरु लका रब्बी इन्नहु कान बी हफिया। अब्बा जान अच्छा तुहाडे ते सलामती होए, मैं अल्लाह पाक अगे तुहाडे लई बख्शिश दी दुआ करांगा ते मेरा रब मेरे ते बड़ा ही मेहरबान है। अब्बा आंदा अखां तू दूर हो जा।